نبی علیہ الصلوۃ والسلام خود دعاواں دیندے اے جڑے جذبات ہیں نا غزوہ خیبر دی طرف جاندے ہیں حضرت عامر بن عقبہ نو لوگوں نے کہا کہ یار کوئی نعت تے سناؤ. سنو ذرا انہاں نعت کی پڑھی. حضور اپنی سواری اتے جلوہ گر سن, حضور آرام فرما رہے سن. تساں بسترے بہ کے تے گرم بسترے بہ کے بھی دین دا کم نہ کر دے. شاہ جی میں اے حدیث پڑھ کے رو پیندا کہ رسول اللہ سواری اتے سو گئے اور حضور دین دی خاطر سفر فرما رہے. اسی آج بسترے بہ کے ہزاراں کھانے کھا کے حضور دو تے پیٹ تے پتھر بن کے بھی حضور تلوار لے کے کھڑے ہو جان تے تو ہزاراں کھانے کھا کے آج دین دے بارے بک بک کرنا بجائے اس دے کہ تو دین دا کم کرے. تینوں کس نے حق دیتا ہے تو دین دے بارے؟ حضور جیڑا لبیک دے بارے گل کرنا اس کو پوچھو تو 12,000 شہر کھانے نے تو گل کرنا لبیک دے بارے. تو جیلہ جھلیاں تو پرچے جھلیں, تو دہشت گردی دے پرچے جھلیں, بغاوت دے پرچے جھلیں, تو 4,737 سال دی سزا سنی اپنا منہ ادھر لے جا. میرے نال وہ بندہ گل کرے جی اتنی قربانی دیتی ہوئے پہلے. میں تو حیران ہے لبیک والے جی معذرت خان رویہ اختیار کرنے جیڑا گل کرنا انہوں کہ تو مسلمان نے تو کی کیتا حضور دی عزت واسطے بک بک کرنا. تسی مڑ کے لبیک والے او جی فلانا یہ کہہ رہے سی او فلانے دی جرأت کیویں ہوئی تواڈے نال گل کرن دی. گل او کرے جنہیں پیرا دتا ہوئے حضور کی عزت ہوتے. ہاں جی آج بھی ساڑھے 87 بندے مینوں پیغام بھیجوان دیں مولانا نو کہہ دینا جی 4,000 اور بھی سنا دیں تو ایسا حضور واسطے حاضر ہے. لبیک والے نے تو قیامت تک سرخ رو رہنا ہے, ساڑیاں نسل بھی رہنا ہے. ناز کرن گے جس ویلے بڑے بڑے لوگ لمے پہ گئے, جس بڑے بڑیاں گدیاں لمیاں پہ گئیاں, بڑے بڑے شیخ الحدیث تے شیخ التفسیر لمے پہ گئے, اپنے آپ نو بڑے بڑے قائد کہنے والے لمے پہ گئے. اسلام تے پھر غیرت والا دین ہے نا, اسلام تے پھر غیرت والا پیرن تے پہندا نہیں. بلال از حبس صہیب از روم, سلمان از فارس اور ابو لہب از مکہ چیب الجبیس. اور پیرن تے پہندا نہیں اسلام. اسلام دی تے غیرت دا مظاہرہ ہے کہ ایک بندہ ویل چیئر تے بیٹھے ہوئے اسلام تو دے کولوں کم لے لیندا. ہوں روندیں ہوں حسد دا شکار ہوندیں جتھے بیندیں لبیک دے خلاف گل کردیں. میں کہو ٹائم ایک لمحے دا ہوندا, بندہ انج ہونا ہوندا یا انج ہونا ہوندا, کوئی گھنٹے دے فیصلے نہیں ہوندے. وہ ایک لمحے دا فیصلہ سی کہ ختم نبوت تے پیرا کنے دینا. آ جاندے اوتے بہ جاندے جی ویسی جناب خیمے بہ گئے سی اوتے حاضریاں تے ایسن نہیں, مولوی خادم دا کوئی پتر دا ولیمہ تے آیا نہیں کہ اوتے حاضری لوا کے جا رہا ہے. اسی جی زمین تے ستے تسی بھی سو جاندے اور ٹائم تے کیا گزر. ہن رون دا کوئی فائدہ نہیں. بالکل ساڈے ہاتھ انجن جنوں بہت تکلیف ہے اسی حاضر ہر ویلے ہاتھ چوک کے